سلام تو پہلے ایک چومسرا پیش کر رہے ہیں. انا و علی من نور واحد، انا و علی من نور واحد نبی پاک نے آپ فرما دیتا. انا و علی من نور واحد نبی پاک نے آپ فرما دیتا. الفاطمہ تو بضعۃ منی، سونے یہ بھی سخن سنا دیتا. الفاطمہ تو بضعۃ منی، سونے یہ بھی سخن سنا دیتا. من کن تو مولا اعلان کیتا، نب کے علی دا ہاتھ وکھا دیتا. ظاہر حسن حسین شہزادیاں نوں وارث جنتا دا آپ بنا دیتا. ظاہر حسن حسین شہزادیاں نوں وارث جنتا دا آپ. بہت شکریہ. سلام دے چند شعر. حسین ابن علی سبت نبی دی ذات آلائے. حسین ابن علی سبت نبی ذات آلائے. ادا کردار آلائے، او دی گل بات آلائے. ادا کردار آلائے، او دی گل بات آلائے. غم شبیر وچ رونا سمجھ سوغات آلائے. غم شبیر وچ رونا سمجھ سوغات آلائے. او دے غم وچ جو ہنجواں دی لگی برسات آلائے. او دے غم وچ جو ہنجواں دی لگی برسات آلائے. عبادت کردیاں ہویا شب عاشور گزری سی. عبادت کردیاں ہویا شب عاشور گزری سی. روے گی یاد محشر تک بڑی او رات آلائے. روے گی یاد محشر تک بڑی او رات آلائے. شعر سننا. نمازاں وچ درود پاک پڑھنا لازمی ہویا. نمازاں وچ درود پاک پڑھنا لازمی ہویا. جو آلے مصطفیٰ تے پڑھنے صلوات آلائے. جو آلے مصطفیٰ تے پڑھنے صلوات آلائے. سونا پوائنٹ. کہانی کربلا والی نہیں ہر کوئی سنا سکتا. کہانی کربلا والی نہیں ہر کوئی سنا سکتا. یہ قصہ او سناندا ہے جدی اوقات آلائے. کہانی کربلا والی نہیں ہر
کو سنا سکدا یہ قصہ وہ سناندا ہے جدی اوقات آلائے اور مقطع سماعت ہو کرانا پنج تن دا سخی لجپال زاہد کرانا پنج تن دا سخی لجپال زاہد ایدے کولوں جیڑی ملدی بڑی خیرات ایدے کولوں جیڑی ملدی بڑی خیرات آلائے حسین بن علی ستے نبی دی ذات آلائے خدا کردار آلائے او دی گل بات آلائے